کوفے والے جس ویلے یزید دی بیعت توں تنگ آ گئے، حضرت امام حسین نوں اوہناں خط لکھیا کہ اسی تہاڈی بیعت کرنا چاہنے آں، اسی یزید توں تنگ آں۔ حضرت امام حسین نے اپنا چاچا زاد بھائی مسلم قاصد بنا کے بھیجیا بھئی تسی جا کے تے کوفے دا جائزہ لو، واقعی اوہ لوک سانوں پسند کردے نیں تے اسی اوتھے آ جانے آں۔ حضرت مسلم اپنے دوویں بچے لے کے شہر کوفے جس ویلے آیا تے بڑے خوش کوفیاں نے، 40,000 بندے نے بیعت کیتی۔ اودھر جیہڑے کوئی چیلے آئے سن یزید دے، اوہناں یزید نوں دسیا بھئی ایتھے تے کم خراب ہو گیا، جو بندہ اے اوہ اوہناں دی بیعت کردا جاندا اے تے تینوں تے کوئی بندہ پسند ای نہیں کردا۔ حضرت نعمان اوتھے گورنر سی، اوہنے آکھیا بھئی ایہہ گورنر وی اوہناں نال ای ملے آ۔ ہووے گی کہ توں کوئی سخت گورنر بھیج جیہڑا ایہناں نوں مارے کٹے تے بھجا دے۔ یزید نے فیر ابن زیاد نوں اوتھے منگا کے بھیجیا تے آکھیا بھئی اوہناں لوکاں نوں مارو، کٹو، رشوتاں دو، جو کجھ وی کرو تے مسلم دا سر وڈھ کے میری کچہری وچ پیش کرو۔ حضرت مسلم دوویں بچے لے کے، بابا ہانی اک طالب رسول سی، صحابی رسول سی، آپ نوں منن والا سی، اوہ اپنے گھر لے گیا مہمان نوازی واسطے۔ تے اودھر کی ہویا، جس ویلے ابن زیاد نے ظلم و ستم کیتا تے بندے اوہ سارے دے سارے نس بھج گئے، 40,000 وچوں کوئی 30 بندے رہ گئے۔ عشاء دی نماز ویلے دو چار ای رہ گئے، سارے نس بھج گئے۔ تے دائم صاحب اوتھے کی لکھدے نیں؟ تے سنے بچیاں ہانی بن ارویٰ دے گھر، اے مسلم دکھاں دی گھڑی گزاردے نیں۔ ہانی خاص اصحاب رسول دا سی، تے رتبے اوس نوں یاد سرکار دے نیں۔ تے کیتی شوق تھی داد امداد اس نے، تے خاص پاس سادات گلزار دے نیں۔ پر ہوئے ایسے بے قرار مسلم، تے ہنجو وہندڑے پئے دکھ ہاردے نیں۔ تے ہویا کوفے دا کوفہ سرکپ ویری، عجب رنگ اے رب جبار دے نیں۔ رہ گئے 40,000 تھی 30 باقی، سوچ وقت نماز گزاردے نیں۔ 40,000 دے وچوں 30 باقی رہ گئے۔ عشاء دی نماز ویلے دو چار رہ گئے۔ دو چار عشاء دے وقت رہ گئے، باقی سارے ای نس صدار دے نیں۔ او شالا آون حسین نہ وچ کوفے، دغا باز کوفی کیہڑی کار دے نیں۔ تے قدم چم جنہاں کل بیعت کیتی، اج اوہ الٹے طعنے ماردے نیں۔ پردہ پوش وقت لنگھان رو رو، صبر شکر دا نام چتاردے نیں۔ تے سنے بچیاں بند مکان اندر، یا حسین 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 پکاردے نیں، ویکھ دکھ لکھاں مکھ موڑ جاندے۔ او دائم یار ورلے یارے غار دے نیں۔ تے کھا کھا رشوتاں ابن زیاد کولوں، کوفی ہسدے تے مسلم روندے نیں۔ ادھی رات مدینے ول منہ کر کے، جامہ ہنجواں دے نال دھوندے نیں۔ تے سنے بچیاں خونی قطریاں تھیں، مالا نام دی پئے پروندے نیں۔ او جاگ جاگ خدا دی جاگ والے، جوگی نیناں دی جاگ نوں جھومدے نیں۔ تے کسے ابن زیاد نوں جا دسیا، وچ ای سن جاسوس، کسے بندے جا کے ابن زیاد نوں دسیا بھئی ایس ویلے مسلم ہانی دے گھر نیں۔ او کسے ابن زیاد نوں جا دسیا، ہانی مسلم ہانی دے گھراں وچ ہوندے نیں۔ اوسے ویلڑے ہانی نوں طلب کر کے، او ظالم ظلم دا جھومنا جھومدے نیں۔ تے کل طالب تے اج جاسوس بن کے، او چنگا دھونا آندوتڑے دھوندے نیں۔ دائم ابن زیاد دے پیش ہانی، او سدھے الف دے وانگ کھلوندے نیں۔ ساہ لے کے بھائی۔ ابن زیاد نے بابے ہانی نوں بلایا تے بابا ہانی آ کے کھلو گیا۔ ہاں جی، میرے واسطے کی حکم ہے؟ ابن زیاد نے آکھیا بھئی میں انعام اکرام تینوں دیواں دا، حضرت مسلم دا پتہ دس۔ اوہنے آکھیا، مینوں کی پتہ ہے؟ کول ہی وچ جاسوس سی، اوہنے آکھیا بھئی ایس ویلے مسلم ہانی دے گھر نیں، میں چل کے وکھا دینا واں۔ تے بابا ہانی جے مسلم دی خبر دسے، کر انعام اکرام عطا دیواں۔ ہانی آکھیا، کوئی نہیں پتہ مینوں، کتھوں اوس دا پتہ لیا دیواں۔ تے کولوں کسے جاسوس پکار کیہا، او تیرے گھریں اے، چل وکھا دیواں۔ ہانی آکھیا، انت جہان فانی، میں کیوں دین ایمان کھڑا دیواں۔ تے مسلم بچیاں سنے مہمان بن کے، میں گھر آیا اے سچ سنا دیواں۔ میں تے سمجھ کے فرض پناہ دتی، او کاہنوں رسم قدیم بھلا دیواں۔ تے اہل بیت دے باغ دے پھل نوری، اپنی چشماں دے اتے ٹکا دیواں، پاک ہستیاں توں اندر مستیاں دے۔ ایہہ مال جان جان کما دیواں۔ تے اوہدے وس نہ کراں گا بے ادبی، اوئے اپنی جان بھاویں گوا دیواں۔ ظالم آکھدا اوہناں نوں پیش کر دے، او جے نہ کریں تے سخت سزا دیواں۔ جس ویلے کوئی جاسوس نے آکھیا نا پیا مسلم ایس ویلے ہانی دے گھر اے، تے ابن زیاد آکھیا، گل کر۔ بابے ہانی نے آکھیا، بالکل اس طرح ای اے، میرے گھر مہمان نیں تے اوہدے وس میں اوہ نہیں دینے۔ اپنی جان قربان کر دیاں گا، حضرت مسلم نوں پیش نہیں کراں گا۔ تے لوں لوں سندیاں ہانی دے جوش آیا، میں کیوں دوویں جہان ونجا دیواں، میں کیوں ایسے مہماناں دی بانہہ پھڑ کے قاتل دشمن دے ہتھ پھڑا دیواں۔ او توں کی انھیاں ایہناں دی شان جانے، او میری اکھیوں ویکھ وکھا دیواں۔ میں پروانہ چراغ محمدی دا، او دائم جان دا رخت جلا دیواں۔